تیرا میں بڑا مکو ٹھپ لیندا ساں۔ ایہہ اک نا پنجابی اکھان آ، تے کوئی نہیں تہاڈے گویڑا چ ہونا، اوہ مکو کے ہوندا اے تے ٹھپیندا کیویں آ۔ مکو، حقہ ایڈوانس ہونا توں پہلو نا، جتھا آ پیچ لگو ہے نا، اس پیچے دی جائی تے پیچ نہ ہوندے، مکو ہوندا اے۔ تے او وہ دارے دے وچ اک کمی ہوندا اے، جیہڑا او مکو نپ کے بندا اے، او اتوں پیڈا کر کے نپے آئی نا، تے تاں واری چنگی ہوندی آئی، تے جتلے او پیڈا کر کے ٹھپدا اے، مڑ ساہ نہیں نکلدا۔ تے او جس کسے نے انج بٹ کرنا ہووے نا، بن ساہ نہ آوے آ۔ او تے جٹ آہدے ہن، بئی تیرا میں بڑا مکو ٹھپ لیندا ساں۔ ایہہ او مکو حقے دا ہوندا اے۔ تے اج نا بگواڑیے صاحب کول آیا سے تے انہاں اک نا پرانے زمانے دا حقہ جیہڑا نہیں، ایہہ ڈھونڈ لیا، جیہدے کو کہانی وی جاتک گھتیندے ہن، بئی کبا کھوتا تے اوندیاں ویندیاں ول کھڑوتا۔ کسے زمانے حقے دی جیہڑی نڑی ہوندی آئی، او انج کبی نڑی ہوندی آئی۔ بس دی نڑی کبی کر کے تے اس جائی توں نا، اک ایتھوں دھاگا پیا ہوندا اے، اک ایتھوں دھاگا پیا ہوندا اے، ایہہ دو دھاگے ہوندے ہن۔ تے مڑ اویجا جٹ آہدے ہن، واہ اویجا بھکھ دووے، حقہ لالیاں یہ چاوے دووے تے ٹھٹ تاں ہوندا اے۔ تے پنجابی کلچر وچوں ڈھول تے حقہ، ایہہ دو شئیں کڈھ چھڑیے تے پچھے کلچر دے پلے ہی کجھ نہیں رہندا۔ ایہہ کلچر پورا تاں ہوندا اے، حقہ تے ڈھول دے وچ دوویں شئیں ہون تاں۔ تے ایہہ آ پرانے زمانے دا حقہ ہی، ہن تاں وت حقہ آ گیا ربڑی نڑی والا یا دوجی سدھی نڑی والا۔ تے ایہہ پرانے زمانے چ کبیاں نڑیاں والے حقے ہوندے ہن۔ تے مڑ ایہہ جٹ نال نا عموماً پٹھے ڈٹھے دا وی نال ہی رکھدے ہن۔ تے سوکھی واری ایہدے نال لیپ ہوندی ہے، چاہے ہوواں وی۔ تے حقے توں بعد گزارا کوئی نہیں ہوندا۔ تے جتھے حقہ نہ ہووے، حقے توں بعد دارا کوئی نہیں ہوندا۔ تے حقے توں بعد پریاں کوئی نہیں ہوندی۔ ایہہ حقہ آہدے نے، او کسے وڈکے چھورے نوں مت دتی آئی، وی راہ ویندی پریاں باویں۔ بڈھڑا مر گیا، چھور نمانا بھجے، بئی دو چار بندے جوڑ لیوے انہاں نوں، بھاویں ودھ ہون تے ونجے توں اگلے اٹھ وین۔ کسے ہن مت دتی بگواڑی صاحب، انہاں کہ بئی توں انج کر، بنا حقہ چنگا۔ تے حقہ دھر چھڈیں، بندے بیٹھے رہسن۔ تے اس حقہ چا بنایا تے مڑ دو اٹھن تے دو آون۔ حقہ اک رونق ہے تے رونق رلا لیندا ہے۔ تے دوجا ایہہ، بندے وچ حقے دے جیہڑے محبتی ہوندے ہن نا، او وت انہاں آکھنا، حقہ کشیدن دو نفلی ثواب، نہ رزق دی تنگی، نہ قبر دا عذاب۔ اللہ ایہدے چ گل کرنی، اگلیاں وگنا بس استغفر اللہ، بئی ایہہ کے پیا آہدا ہے؟ پچھے کنسپٹ ایہہ آئی، بئی ہک تے دو نفلی ثواب انج ہو گئے، بئی راہی لنگھدے ہن، تھکے ہوندے ہن، ہن تاں مڑ لاریاں بساں آ گئیاں۔ اوتلے نہ ہوندیاں۔ انہاں لنگھنا جتھاں ہکڑی سہی ہونی، اوتھے بہہ رہنا، نالے کتری دھوپ کڈھنی، ساہی کڈھنی، نالے اگلے لسی کنگا روٹی پچھ لینی، انہاں دی ساہی نکل وینی۔ ایہہ مڑ ورتارا ہوندا ای۔ ایہہ تاں ہو گیا ثواب، بئی اوندے ویندے دی خدمت ہوندی رہی۔ تے دوجی گل ہوندی ہے، بئی رزق دی تنگی کیویں نہیں؟ بئی تماکو وی گھتنا، چار درنگیاں وی گھتنیاں، کسے نوں لسی پانی وی دینا، تے ایہہ کیویں ہوندا ہے؟ گل ایہہ ہے بئی جیہڑا ہکڑی والا بندہ ہوندا ہے، اوہدے کول بندے اوندے ویندے بہندے ہن، مڑ کل اون کی اٹھنا پوے آئی کہ بہنا پوے آئی تے بندے سنجان لیندے ہن۔ تے او چوتھے ضلع چ وی بھکھا نہ ہی مردا، جیویں کہ جٹ اکھان آہدے ہن، بئی چوتھے ضلع چ وی جا کے دودھ اپنی مجھی دا پینا ہوندا ہے۔ بئی جیہڑا پیویندا ہووے، اوہدے کول کوئی پچھ لیندا ہے۔ انج جیہڑا ہکڑی والا بندہ ہووے، انہاں دی جان پہچان ہر جائی تے ہوندی ہے۔ تے اون وت خیر مل رہی رہندی ہے۔ تے بگواڑیے صاحب کول آیا سے، انہاں حقہ جیہڑا نا ڈھونڈ لیندا پرانے زمانے دا۔ تے ایہہ انہاں وکھایا تے میں کہ حقے تے کوئی گل وی کر لویے۔ اونج حقے تے سنگیو اسی نا لمیاں ویڈیو کرنیاں نے، 8، 7، 10 ویڈیو بن ونیاں نے حقے دی گلاں تاں۔ تے ساری انشاءاللہ نپی کے حقے تے گل کرساں گے۔ اج واسطے اتنے، جیوندے وسدے رہو، جگ جگ جیو، حیاتیاں مانو۔ چڑھدی کلا، سب دی خیر، سب دا بھلا، رب راکھا۔